شبو، اپنی بیوی کو نکالو، سمجھ آیا؟ وہ مجھے پسند نہیں ہے، سمجھ آیا؟ میری بات سنو، کیوں اگر تو نے نہیں نکالا نا، تو اس کو ساتھ آپ بھی باندھوں گا، اس کو بھی باندھ دوں گا، سمجھ آیا؟ تو تو مینوں مار دے گا۔ بات سنو، یہ میری بات سنو، تو بھی کام چور ہے اور وہ بھی کام چور ہے، تو بھی رن مرید ہے، وہ بھی رن مرید ہے۔ مرغا بناؤ، مرغا، مرغا بنو، ذلیل کا بچہ تو جو ہے نا، مرغا بنو، مرغا، مرغا بنو، مرغا بنو، مرغا بنو، مرغا بنو، مرغا، مرغا بنو، تو جو ہے رن مرید بنا ہوا ہے۔ بیوی کو گھر سے نکالو، سمجھ آیا؟ اوئے ابا، میری گل تاں سنو۔ گل آپ کی بات سننی، میرے اپنے آپ کو بڑوا سمجھ رہے، سمجھ آیا؟ تو جو ہے نا، رن کا مرید بنا ہوا ہے، مرید۔ یہ میری بات سنو۔ اوئے ابا، مار مار کے میری کیوں چمڑی لاہو؟ میری گل تاں سنو۔ آپ کی گل سننا، آپ کی گل سننا میرا اوپر کا وہ ہے، سمجھ آیا؟ تو بھی رن مرید بن گئے اور اوئے ابا، اوئے مار مار کے مینوں تو لولھا لنگڑا کر دتا ہے۔ اوئے میری گل تاں سنو۔ تمہاری بات سننا جو ہے، رات کو بیوی کو ایک کان بھر لیتے ہو، دوسرا کان بھر لیتی ہے، سمجھ آیا؟ اور تم لوگوں نے مجھ سے وہ بنایا ہوا ہے، الو کا الو، سمجھ آیا؟ الو بنایا ہوا ہے آپ لوگوں نے مجھے۔ تو کیوں اس کی مانتے؟ اس کو چھوڑ دو، میں آپ کی دوسری شادی کرا دوں گا اچھی طرح۔ اوئے اللہ کرے تینوں آویں کسے ٹرک تلے، تینوں پون کیڑے۔ اوئے توں رن مریدی کوئی نہ کیتی۔ اوئے توں وی تاں اماں دے او پیراں نپ نپ کے چمنا ہے۔ تو مجھ سے پیدا ہے، تو مجھے نخرے دکھاتے ہیں، مجھے نخرے دکھاتے ہیں، مجھ سے پیدا مجھے نخرے دکھاتے ہیں، مجھے بتا رہے، میری بیوی کے تلے چاٹو، تلے ہے کہ تو نے پیدا کیا تجھے، اور تو جو ہے تو عورت کا رن مرید بن گیا ہے۔ تو بات پہ ہی نہیں سمجھتا، اس بیوی کو چھوڑو، یہ میری بات سنو۔ او میرا بیٹا، بیٹا۔ ابا۔ مارو میرا پیارا بیٹا، کیوں رو رہے ہو؟ آپ ایسے کرو کہ اپنی بیوی کو چھوڑو، میں آپ کے لیے دوسری شادی کرا دوں گا۔ کیوں پریشان ہوتا ہے؟ اچھا۔ ابا، گھر دا ٹکر کون پکیسی، کپڑے کون دھوسی؟ دوسری آ جائے گی، وہ اس سے اچھی پکائے گی۔ تو کیوں پریشان ہوتا ہے؟ سمجھ آیا؟ دل پہ ہاتھ رکھو اور اس کو جو ہے فارغ کر دو۔ اچھا ابا، او میں کوشش کرنا اوئے اونوں گھروں کڈھن دی۔ او میں کوشش کرنا۔ اوئے ابا، اوئے میرا دل تاں نہیں کردا اونوں گھروں کڈھن تے۔ بھاگ! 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 یار، اس بیٹے کو تو میں نے بتا دیا کہ آپ کی شادی دوسری کرا دوں گا، اس لڑکی کو چھوڑ دو۔ ابھی میں اس کو شادی کس کے ساتھ کراؤں گا؟ وہ رشتہ داروں نے بھی ساروں نے انکار کر دیا۔ اور پھر دیکھوں گا کہ اس کو، چلو، اس کھوتی کے ساتھ اس کا شادی کرا دوں گا کہ رات کو اس کو جو ہے تو لاتیں مارے، پیوں، پیوں، پیوں۔ مجھے بھی چھوٹا خان بولتے ہیں، یہ نہیں سمجھتا، مجھ سے پیدا ہے، مجھ کو باتیں سکھاتے ہیں۔ او سامنے سیما ستی پئی اے۔ کرنا تیرے نال کوئی حل۔ کتے میں خواب تے نہیں ویکھ رہی؟ ہے تے کوئی چیز نہیں، نظر تے کچھ نہیں آ رہیا۔ لگدا ہے زلزلہ آیا ہے۔ لگدا ہے زلزلہ آ رہیا ہے۔ تے میں خواب ویکھ رہی ہاں۔ اوئے شبو ماچھی، او خانہ خراب ہووے اس ابے دا۔ اوئے ابے نوں تاں شالا موت ہی نہیں آندی۔ اوئے ہووے اینوں فالج، او ہووے اینوں ہارٹ اٹیک۔ او کی کی ابے دی خاطر مینوں کم کرنے۔ ہائے۔ ہاں۔ توں پہچان میں کون ہاں؟ میرا بندہ ہی ہوئے گا، اور کون ہے؟ شبو ماچھی۔ اچھا۔ ہاں۔ ایہہ سارا میرا میک اپ ای خراب کر دتا ای۔ او میک اپ نوں چھوڑ، او میک اپ تینوں ہور لے دیساں۔ او پیسے بڑے ہن میرے کول۔ اچھا۔ او گل انج اے، اوئے اگے تینوں میں بڑا اوکھا منا کے آندا سی۔ اچھا۔ او پورا اک مہینہ او تیرے پیو نے رسا کے تینوں بہائی رکھیا اے۔ اوئے میں اوہدیاں بڑیاں منتاں کیتیاں۔ اوئے اوہنوں میں کہیا میں تینوں نسوار وی لے کے دیساں، ٹھیک اے نا؟ ہاں۔ اوئے تینوں شوارما برگر وی کھواساں، پر او کھڑوس نہ منیا۔ ہویا کی اے، دس؟ او ہویا ایہہ، مینوں توں دس، تیری میری شادی نوں کتنا عرصہ ہو گیا اے؟ 3 مہینے۔ 3 مہینے؟ ہاں۔ تے چوتھی رات اے۔ ہاں۔ ٹھیک اے نا؟ کی ہویا؟ اوئے ابا۔ او مر گیا ابا؟ او نہیں۔ تے فیر کی ہویا؟ اوئے ابا۔ دسیں گا وی سہی، ابا ابا لایا ای۔ مر گیا تیرا ابا، کی ہویا نوں؟ او نہیں، ابا نہیں مریا۔ ابا۔ کچھ دسیں گا وی؟ او بول، کی ہویا کی اے؟ او روئی جاویں گا، گل وی دس۔ او گل میں تینوں کی دساں؟ اوئے اجے تیری میری شادی نوں مسے 3 مہینے ہوئے۔ کی مرن تے نہیں لگا توں کتے؟ او نہیں۔ ہاں۔ او جیہڑا ابا نہیں؟ ہاں۔ اوئے او آہدا اے اپنی رن نوں گھروں کڈھ۔ او توں تے میں ہن جدا ہوون لگے آں۔ او کیوں؟ اوئے اوئے تے مرنا اے۔ اوئے ابا آہدا اے اینوں گھروں کڈھ تے میں تینوں کوئی چٹی گوری میم لے دینا۔ تے توں مینوں رکھ۔ اوئے ابا کہندا اے۔ ہاں۔ او شبو ماچھی۔ ہاں۔ او توں رن مرید ایں۔ اوئے اپنی بیوی نوں گھروں کڈھ تے مینوں رکھ۔ تے توں ابے نوں گھروں کڈھ تے مینوں رکھ۔ ہائے۔ ہاں۔ او گل انج اے۔ ہاں۔ او پیو جنت دا ہوندا اے دروازہ۔ اچھا۔ او پیو نوں میں کیویں گھروں کڈھاں؟ او میں تینوں گھروں کڈھ سکنا، پیو نوں گھروں نہیں کڈھ سکدا۔ تے شادی توں پہلاں نہیں سی خیال تینوں؟ اودوں کتھے تیریاں گلاں سی؟ ہن گل انج اے، او توں تے میں ہون لگے آں جدا۔ ہاں۔ اوئے ہن توں تے میں ہون لگے آں جدا، تے آ مل لے۔ او دفع ہو پراں۔ آ مل لے۔ او دفع ہو کتھے؟ مل لے، مل لے۔ ہاں۔ چل پراں نکل۔ ٹھیک اے نا، ہن توں تے میں ہون لگے آں جدا۔ تے ایہہ پھڑ پورا 2000 روپیہ۔ ایہہ 1000، ایہہ 2000، ایہہ رکھ اپنا خرچہ۔ اچھا۔ تے توں ہن گھروں جا۔ اچھا، اک شرط، میں گھروں جانی آں۔ کیہڑی شرط تے؟ توں مینوں مری گھما کے لیا پہلاں۔ اچھا۔ ہاں، فیر چلی جائیں گی؟ فیر چلی جاواں گی۔ اوئے، ایہہ کوئی گل اے؟ او میں ہنے اپنے موبائل تے فون کرنا۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام جی، کون گل کردے او؟ اوئے، میں شبو ماچھی پیا بولنا۔ او گل اے، تسی شو روم والے بولدے پئے او؟ ہاں جی، ہاں جی، شو روم والے بولنے پئے آں۔ شو روم والے؟ اچھا، گل انج اے، او میں اپنی بیوی نوں لے جانا اے مری۔ اچھا۔ ہاں، تے تہاڈے کول گڈیاں کیہڑیاں کھلیاں نیں کرائے تے؟ گڈیاں ساڈے کول کھلدیاں نیں، فارچونر کھڑی اے، مرسڈیز کھڑی اے، وی ایٹ کھڑی اے، کون سی چاہیدی نیں؟ اچھا۔ ہاں جی۔ فارچونر ساریاں کھڑیاں؟ ساری کھلیاں، ساریاں۔ او مینوں تاں پسند اے فارچونر۔ اچھا۔ ہاں، او تسی نا اپنے ڈرائیور دے ہتھ گڈی بھیج دیو میرے گھر فارچونر۔ ٹھیک اے جی، بھیج دیساں، بس 10 منٹ تہاڈے کول آ جاسی گڈی۔ چلو ٹھیک اے جی، ڈرائیور کوئی چنگا سیانا نال بھیجیا اے، او بڈھا جیہا ہووے، جوان نہ ہووے۔ او میری بیوی بڑی سوہنی، ایویں اس تے لائناں نہ مارے۔ نہیں نہیں، ٹھیک اے جی، جس طرح تہاڈی مرضی اس طرح ہی آسی ڈرائیور۔ ہاں، ٹھیک اے جی۔ او کوئی 45-50 سال دا بڈھا ہووے۔ اوکے ہو گیا، اوکے۔ بھجوانا میں، بھجوانا۔ بھجواؤ جی، بھجواؤ۔ اوکے۔ یہ دیکھا تو یہ جانا صنم، پیار ہوتا ہے دیوانہ صنم۔ یار، بڑا وی آئی پی کار شار نیں، بنگلہ شنگلہ اے۔ لگدا اے کہ اج ٹپ لازمی ملسی، وی آئی پی ٹپ ملسی۔ دروازہ کھڑکانے آں، دیکھنے کہ یار، اوئے، بڑے کتے شتے رکھے نیں یار، فارچونر منگوائی نیں، ہنے تک آئے نہیں گے، دروازہ ہی نہیں کھولدے پئے، کے حساب اے؟ اندر شاید آواز ہی، وڈی حویلی اے نا، اس وجہ اندر آواز نہیں جاندی۔ تھوڑا زور دے نال دروازہ کھڑکانے آں، تاں آواز سن لون۔ کون اے؟ توں دروازہ توڑو اے۔ او جی، فارچونر منگوائی سی، فارچونر لے کے آیا جی گڈی۔ اور توں دروازہ کھڑکاون والا، دروازہ توڑو اے۔ گڈی لے کے آیا تے توں مڑ دروازہ کٹی جانا ایں۔ بابا جی، فارچونر لے کے آیا۔ توں گڈی لیاندی اے، جاؤ، او بابا جی، فارچونر لے کے آئے آں، وی آئی پی گڈی لے کے آئے آں، کوئی ٹپ شپ۔ میں ایہناں نوں نہیں جاندا، توں نکلدا ہو، کوئی پیسہ پا نہیں۔ کوئی شے نہیں میں دینی۔ او بابا جی، ایسا نہ کرو، کوئی ٹپ شپ دو۔ نہ، نہ، توں جا میاں جی، اسیں پیسہ کوئی نہیں دینا، نہ ساڈے کول۔ بڑا کنجوس ہے۔ چل توں نکل۔ کنجوس کیہڑا؟ نکل جا۔ آ جا، آ جا، فارچونر آ گئی اے آ۔ ایہہ تیری فارچونر اے؟ اوئے ہاں، ایہہ فارچونر اے، ایہدا رکھ پیا وگدا اے۔ ایہدے تے مری لے کے جائیں گا؟ اوئے ایہدے تے تینوں میں مری وی پھراواں گا۔ اوئے نتھیا گلی وی پھراواں گا۔ اوئے میں تینوں مال روڈ تے وی لے جاواں گا۔ اوئے اوہ کلر کا کی ہوندا اے؟ ناران کاغان۔ اوئے اوتھے وی پھراواں گا۔ اس گڈی تے تینوں پورے پاکستان دی سیر کراواں گا۔ اچھا، اس گڈی تے توں مینوں پورے پاکستان دی سیر کراویں گا؟ ہاں، چل ہن بہہ جا۔ ایہہ نہ ہووے گڈی چوں ہوا نکل جاوے، ٹائر پنچر ہووے، بہہ جا۔ چل۔ بہہ، بہہ، بہہ۔ چل بہہ، بسم اللہ۔ تھلے تے کر۔ چل بہہ جا گڈی چ۔ بہہ گئی؟ ہاں۔ ہن چلیے فیر؟ ہاں، او چل۔ چل ہن پہلے مری جانا ای کہ ناران کاغان جانا ای؟ مری جانا، مری۔ مری؟ چل بھائی، پہلے مری چلیے۔ او میں رکھ لا کلینڈر نال۔ جھنگ، سرگودھا، میانوالی، ملتان، رل کے چا پھریے پورا پاکستان۔ آ جاؤ نا، آ جاؤ۔ او، ایہہ کی اے؟ ایہہ کیہڑی سواری ایجاد ہو گئی؟ نہیں، اگے تے کوئی لڑکی بیٹھی ایڈی پیاری، پچھے کوئی بھائی اے۔ نویں گڈی ایجاد ہو گئی، جا کے پچھنی آں، ایہدے تے کیوں بیٹھی اے؟ جی، اج مری دیاں سیراں تہانوں کراواں۔ او رستہ دے لڑکی۔ کدھر جا رہے ہو؟ او کیوں مرنا چاہنی اے؟ اگوں رستہ دے۔ او جا کدھر رہے ہو؟ ایہہ کی اپنی بڈھی نوں وچ بٹھائے، کی عجیب لگ رہی۔ مینوں دس تے سہی کتھے چلنا اے؟ اوئے ہٹ جا اگوں، اوئے گڈی دا تیل مک ویسی۔ پی پی۔ او دسو تے سہی، جا کدھر رہے ہو؟ اوئے پٹرول مک ویسی، اسی مری جا رہے آں۔ رستہ پتہ تینوں مری دا؟ او مینوں پتہ اے، او اگلے موڑ توں میں بھل جانا۔ مینوں دسو مری نوں کیہڑا رستہ جاندا اے؟ جائیں، فیر سجے جائیں، فیر کھبے جائیں، دھیان نال جائیں، اپنی بڈھی نوں ڈیگ نہ دئیں۔ اگوں سجے ہو کے فیر کھبے جانا اے؟ ہاں۔ اچھا، فیر مری آ جائے گا؟ ہاں، مری آئیے گا۔ او کوئی رستے کھان پین دی جگہ اے؟ ہاں، ہاں، ہوٹل ہے نیں نا اوتھے۔ اچھا، ہاں۔ چلو فیر رستہ دیو۔ چلو، ٹی ٹی، ٹی ٹی۔ ہاں، ہلے تیرا مری نہیں آیا، میں تے وچ بہہ بہہ کے تھکی آں سوہنی گڈی تیری چ۔ اوئے مری نزدیک اے۔ او بس، او 3.5 گھنٹے دا سفر اے۔ او مری۔ میں تے مر جاواں گی۔ رقیبان پکې لاس وي، ستا دا غرونه غم جوړما، پهلوان پکې لاس وي۔ هلکه، ته خو غټ شوې، پوه شوې؟ هغه بل ته مې ویلي وو چې هغه ښځه پرېږده وه، پته نه وي چې هغه به څه چل کړي، پوه شوې؟ خو ځه، ګورم به ورسره، دیکھوں گا کہ کیا بنتے۔ اس کو تو میں نے بتایا ہے نا کہ بیوی کو چھوڑ دو، یہ سارا فصل اس کے نام ہی کروں گا، لیکن کھوتے کے ساتھ اس کی شادی بھی کراؤں گا، یہ بھی میری بات سنو۔ خان بولتے ہیں، چھوٹا خان۔ یہ سمجھتا نہیں ہے۔ ساگ تھوڑا توڑ دیں گے، گھر میں اچھا پکا لیں گے، کیونکہ ساگ بہت اچھا ہوتا ہے صحت کے لیے۔ آ کھلوویں نا۔ اوئے ابا۔ او بیٹا، کیا کر رہے ہو؟ اوئے ابا، ویہندا نوں پیا۔ اوئے میں اپنی نئی نویلی دلہن نوں سیر کرا رہیا فارچونر تے۔ آپ کو تو میں نے بتایا کہ اس کو چھوڑ دو، تو آپ رن مرید بنا ہوئے ہیں، رن مرید۔ پھر پھرتے ہو اس کے ساتھ، ہاں؟ اوئے ابا، اوئے توں کیہڑا گھٹ رن مرید سی؟ او تیرا پتر آں تے میں وی رن مریدی کرنی نا۔ کیوں رن مریدی کرے گا؟ تو باز نہیں آتا میرے باتوں سے، نہیں آتا باز؟ اوئے ابا، اوئے میری گل سن۔ اوئے تینوں تاں میں چھوڑ سکنا، اوئے پر اپنی رن نوں نہیں چھوڑ سکدا۔ اوئے چلو اوئے، اوئے دس اوئے۔ باز نہیں آتا نا۔ ایسے بھی میرا بیٹا، یہی ہے نا۔ اوئے ابا، مر جائے گے۔ پتہ نہیں، پتہ نہیں، یہ تو میرا بیٹا نہیں ہے۔ چاہے یہ مری جائے یا کھری جائے یا جہنم جائے، ہمارے ساتھ اس کا کچھ واسطہ ہی نہیں ہے، نہ کچھ وہ ہے۔ کیونکہ چھوٹا خان کا تو ایسے بیٹا نہیں ہو سکتا۔ السلام علیکم زما ورونو، خویندو، ورونو، مشرانو، څنګه یې؟ ښه یې؟ ټیک ټاک؟ زما طرفه تاسو ټولو ته سلام دی. او زمونږ ډرامه ده سیما فیملی ډرامه، 4133 لمبر دی د ډرامې. او دا به ستاسو د پاره مونږ ګوره په کټونو د لاندې هم ننوځو، کله پروزو، کله دغه کوو، هم تاسو خاندو، ستاسو د پاره کوو، پوه شوې؟ او زمونږ ډرامې ته چې کوم دی، تاسو به ډېره مهرباني you like او سبسکرایب سوله ورکوئ، پوه شوې؟ ځکه چې مونږ هم تاسو ته ناست یو، تاسو زمونږ وروڼه مشران یې، پوه شوې؟ او السلام. Thanks for watching. My YouTube family.